جی، واہ جی واہ، کہ ماشاءاللہ جی۔ اس وقت سیالکوٹ کبڈی کلب دی ٹیم طرفوں جی نثار احمد اگرویا۔ بلے بلے ہو رہی، مقابلہ بڑا کانٹے دار ہو رہیا جی۔ پہلا سیمی فائنل میچ۔ دیکھو سمیں بتاؤ گا کیہڑے کھڈاری نوں ٹچ کردا ہے۔ اک باہر ٹور دیو، دوویں منڈا۔ زندہ باد جی، مان سترا کبڈی کلب دی ٹیم طرفوں جی۔ لو جی، دوسرے سائیڈ تے کنی تے موجود راؤ سدھو، پرلی کنی تے خلیل وڑائچ، نال امن وڑائچ، نال کامی جٹ پنجاب پولیس۔ بلے بلے، چار سپر سٹار جاپھی دے وچ ہن جی۔ اس وقت حسنین مغل سیالکوٹ کبڈی کلب دی ٹیم ہے۔ دیکھو جی، سمیں بتاؤ کیہڑے کھلاڑی نوں ٹچ ہوندا ہے۔ عامر وڑائچ دے نال مقابلہ ہو گیا۔ اس نے ٹچ کردا ہویا جی۔ سپر سٹار ریڈر ہے۔ اس نے دوسری سائیڈ تے آپاں دیکھدے ہاں جی، اس نے نعیم خان پٹھان دی کوئی ہووے۔ مان گدرا کبڈی کلب دی ٹیم۔ حسنین مغل اپنا بندہ بھیجو لازمی۔ نعیم خان پٹھان، مان گدرا کبڈی کلب دا سپر سٹار ریڈر، ہلکے ہلکے قدماں دے نال پئی ہوئی ریڈ۔ دیکھو جی کیہڑے کھلاڑی نوں ٹچ کردا ہے۔ اس ویلے جناب دے سامنے مقابلہ ہو گیا، مقابلہ ٹچ کردا ہویا آ گیا کھلاڑی۔ واہ جی واہ، اپنی ٹیم دی بہت ہی شاندار پوائنٹ کردا ہے جی۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، کنی تے موجود راؤ سدھو، نال کامی جٹ، نال دیکھو جی ارلی کنی تے خلیل وڑائچ ہے۔ جی ٹچ ہو گیا، راؤ سدھو دے نال مقابلہ ہویا ہے۔ سیالکوٹ کبڈی کلب دا بہت ہی شاندار ریڈر، رتے رنگ دا لنگوٹا، راؤ سدھو دے نال مقابلہ، مان گدرا کبڈی کلب دی ٹیم۔ بلے بلے، ٹکراؤن دی کوشش کردا ہے۔ اس ویلے گراؤنڈ دے سامنے بڑا تگڑا جپھا ہویا ہے۔ واہ، حاصل کر گئی سیالکوٹ کبڈی کلب دی ٹیم۔ افریقہ دوویں ٹیماں۔ استاد جناب چوہدری نوید ادرا صاحب ساؤتھ افریقہ جناب دی طرفوں مبلغ 1000 دی حوصلہ افزائی۔ گراؤنڈ چ موجود ہے جناب چوہدری یاسر ندیم سندھو صاحب، بڑی مہربانی۔ دوسری سائیڈ تے نثار احمد اگرویا، مان گدرا کبڈی کلب دی ٹیم۔ پہلا مقابلہ، پہلا سیمی فائنل میچ، دوسرا سیمی فائنل میچ جی۔ وڑائچ کبڈی کلب دی مقابلہ اس وقت ہو گیا، مقابلہ ہو گیا بڑا کانٹے دا۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، نثار اگرویا، اگرویا۔ اپنے ایک نمائندہ بھیج دیو بھائی جان۔ دوسری سائیڈ تے دیکھو جی، سیالکوٹ کبڈی کلب دی ٹیم طرفوں جی، اس وقت مقابلہ بڑا کانٹے دار چل رہیا ہے۔ اس ویلے نمبردار ہیرے دے نال مقابلہ نمبردار دا ہو گیا، نمبردار دے نال مقابلہ ہو گیا ہے۔ ہلکے جیہے جسم دا مالک ہے نمبردار، بڑا شاندار جاپھی ہے، مان گدرا کبڈی کلب دی ٹیم۔ اس نے پوائنٹ حاصل کیتا جی۔ نعیم خان پٹھان دی پئی ہوئی ریڈ دی، مان گدرا کبڈی کلب دی ٹیم۔ اتریاں دوویں ٹیماں چوں وڑائچ کبڈی کلب کھوجیاں دی، کھوجیاں دی وڈی مہربانی، چوہدری جواد وڑائچ صاحب مہربانی، اپنی ٹیم نوں ریڈی رکھو جی۔ ایہہ بھائی جان میچ بالکل کلوز ہونا ہے جی، اور ساجد گوندل کبڈی کلب دی ٹیم ریڈی رہو سر۔ پوائنٹ اس ویلے جناب دے سامنے پئی ہوئی ریڈ دی۔ کیا بات ہے، سبطین مغل، پرلی کنی تے خلیل وڑائچ پنجاب پولیس، دوسری کنی تے راؤ سدھو، نال کامی جٹ ہے، نال نمبردار ہے۔ دیکھو سمیں بتاؤ گا کیہڑے کھلاڑی نوں ٹچ کردا ہے۔ ایویں نہیں گراؤنڈاں وچ نام بولدا، کیتیاں نے محنتاں دا تاں بولدا۔ گل ساری ہوندی یارو زور تے جوانی دی، چڑھ گئی ہوندی یارو ایہدی اسمانی جی۔ سانھاں والا بھیڑ ہونا کدی کدی ریڈ تے، بن کے سٹار وڈے کبڈی کھیڈ کھیڈ کے پوائنٹ حاصل کیتا جی۔ ہے جی، اس ویلے بہت ہی سوہنے شریر دا مالک نثار احمد اگروئے دی پئی ہوئی ریڈ۔ اگروئے دی دھرتی، ضلع منڈی بہاؤالدین دا سپر سٹار ریڈر، سلی سائی کبڈی کلب دا سپر سٹار ریڈر ہے۔ کیا بات ہے، مان گدرا کبڈی کلب دی ٹیم طرفوں جی، اس ویلے پئی ہوئی ریڈ نثار احمد اگرویا۔ واہ جی واہ، پہلا سیمی فائنل میچ، پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا ہے، بڑا تگڑا مقابلہ ہو رہیا ہے۔ لو جی، سیالکوٹ کبڈی کلب دی ٹیم ہے، بڑا تگڑا جاپھی ہے، نثار اگروئے نوں ٹک لین دی کوشش کردا ہے۔ واہ جی واہ، کدی کھبی کدی سجی، آ گیا کدی جپھا دا پوائنٹ جوڑدا ہویا جی۔ ہیرے دی پئی ہوئی ریڈ ہے جی۔ آپاں دیکھدے ہاں سمیں جناب دے سامنے۔ سبطین بھائی اپنا اک بندہ بھیج دیو، ایویں مزہ نہیں ہوندا پیا۔ پرلی کنی تے خلیل وڑائچ پنجاب پولیس، دوسری کنی تے کامی جٹ، نال راؤ سدھو، نال دیکھو جی، نال امن وڑائچ ہے۔ امن وڑائچ دیکھو جی، ٹچ کیہڑے کھلاڑی نوں کردا ہے جی۔ اس ویلے امن وڑائچ ہے، راؤ سدھو دے نال مقابلہ ہو گیا، راؤ سدھو دے نال مقابلہ چل رہیا ہے۔ مان گدرا کبڈی کلب دا سپر سٹار جاپھی ہے، بہت ہی شاندار پوائنٹ اپنی ٹیم دے لئی جوڑدا ہویا۔ بڑی تگڑی ٹیم ماشاءاللہ جی، دونوں بڑے اچھے پلیئر جناب دے سامنے۔ سپر 4 ون ڈے کبڈی ٹورنامنٹ دا آغاز جی۔ اس وقت پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا ہے۔ اس میچ the live آنند ماندے ہو جی مہر فیض احمد، مونگ کبڈی کلب دے سرپرستی والا، مامرا مہر ظفر اقبال مندری۔ کیا بات ہے، مہر محمد ایاز صاحب۔ نعیم خان پٹھان ہلکا جیہا ٹچ کردا ہے جی، پھل وانگوں اپنی ٹیم دے لئی۔ چیمے دی پئی ہوئی سیالکوٹ کبڈی کلب دی ٹیم۔ ارلی کنی تے آپاں دیکھدے کالے رنگ دا لنگوٹا عامر وڑائچ ہے، دوسری کنی تے کامی جٹ، نال راؤ سدھو، نال دیکھو جی خلیل وڑائچ۔ دیکھو کیہڑے کھلاڑی نوں ٹچ کردا ہے۔ اس ویلے ڈبل ٹچ دی منگ جی۔ ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ دا آسان پوائنٹ، بہت ہی شاندار پوائنٹ جوڑدا ہویا۔ دوجی سائیڈ تے نثار احمد ابروئی دی پئی ہوئی ریڈ۔ نثار احمد ابروئی، منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم۔ نوید احمد منڈ ہال ساؤتھ افریقہ، منڈ دھدرا کبڈی کلب دے سرپرست اعلیٰ، ٹیم کوچ مائن انصر علی، مملک 1000 دی حوصلہ افزائی۔ زندہ باد۔ نثار احمد ابروئی سندھی سائی کبڈی کلب دا سپر سٹار ریڈر ہے۔ اس ویلے مقابلہ بڑا کانٹے دار ہو گیا جی۔ ایلفیاں لگ گئیاں، جندرے لگ گئے۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم ہے۔ بہت ہی لکھاں the point جوڑیا۔ سبطین مغل دی پئی ہوئی ریڈ، ہلکے ہلکے قدماں دے نال پئی ہوئی ریڈ کہ تیرے اتے چڑھ کے جوانی چھالاں مار کے، نوجوان پیڑھی دے اتے رکھ دی سنبھال کے، گڑ میداناں دے وچ چھا گئی کبڈیے۔ واہ نی کبڈیے، واہ نی کبڈیے۔ سبطین دا مقابلہ رؤف سندھو دے نال ہویا ہے۔ رؤف سندھو ہے، سبطین مغل ہے، رؤف سندھو ہے، سبطین مغل ہے۔ بلے بلے ہوندی گئی، مقابلہ سجیاں دا جوڑ پے گیا جی۔ اس ویلے سبطین مغل، بلے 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 رؤف سندھو دے نال۔ منڈ دھدرا کبڈی کلب دا بڑا تگڑا جاپھی۔ واہ جی واہ، سماں ہی نہیں ہو گیا، کنجوسی نہیں کرنی۔ زوردار تاڑی ہونی چاہیے جی۔ زندہ باد رؤف سندھو، زندہ باد۔ نعیم خان پٹھان، نعیم خان پٹھان دی پئی ہوئی ریڈ۔ اک ساڈا نعیم خان پٹھان کاکووال دا موجود ہے جی۔ نال ماشاءاللہ جی ارشد خان دے نال پکا یارانہ، نال مولوی ریاست علی کاؤنٹر کنگ آف کبڈی موجود۔ نعیم خان پٹھان ہلکا جیہا طرفوں جی اپنی ٹیم دے لئی بڑا شاندار پوائنٹ جوڑیا۔ پرلی کنی تے آپاں دیکھدے ہاں خلیل وڑائچ دا 50,000 نقد کیش دے نال مان سمان ہو رہیا جی۔ چوہدری حسن وڑائچ ڈیری یادیاں، چوہدری دانیال باجوہ شادیاں، 50,000 نقد کیش دے نال۔ پرلی کنی تے جیہڑا جاپھی ہے جی، کیا بات ہے، خلیل وڑائچ ہے، پنجاب پولیس۔ دوسری کنی خلیل وڑائچ دے نال مقابلہ ہو گیا، 50,000 ہے جی، خلیل وڑائچ ہے۔ پوائنٹ حاصل کر گیا سیالکوٹ۔ طیب ملہی دی پئی ہوئی ریڈ جی، منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم۔ طیب ملہی اس سمے جناب دے سامنے بہت ہی شاندار ریڈر۔ دیکھو جی، ٹچ ہو گیا سیالکوٹ کبڈی کلب دے بہت ہی شاندار جاپھی دے نال۔ طیب ملہی ٹچ کردا ہویا اپنی ٹیم دے لئی۔ صحت بھی ٹھیک ہے سر؟ بڑی مہربانی۔ لو جی، دوسرے عباس شریف بابا جی، اس وقت دوبارہ موجود جی۔ ہیرا چیمہ مقابلہ کامی جٹ دے نال ہو گیا۔ کامی جٹ پنجاب پولیس والا جی، بہت ہی شاندار جاپھی۔ بلے بلے بلے، مقابلہ بڑا کانٹے دار ہو رہیا ہے کہ جو نہ رکے روکدے شرطاں لا کے بہہ جاندے۔ دونوں والے کہندے پھر میچ تے بہہ جاندے۔ لا دے کڑیا جاندے، پھڑیا گٹھ نہیں چھڈی دا، پھڑیا گٹھ نہیں چھڈی دا۔ بہت ہی شاندار نعیم خان پٹھان دی پئی ہوئی ریڈ۔ اس سمے جناب دے سامنے بہت ہی شاندار ریڈر نعیم خان پٹھان، منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم۔ پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا ہے۔ پہلے ہاف the game جا رہی ہے ساری جی۔ دیکھو سماں ہی بتاؤ گا کیہڑے کھلاڑی نوں ٹچ کردا ہے۔ اس سمے مقابلہ ہو گیا۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم ڈبل ٹچ دی منگ کردی ہوئی جی۔ بلے بلے بلے، کدی کھبی کدی سجی، کدی لیفٹ کدی رائٹ، مقابلہ ہو گیا، مقابلہ ہو گیا سیالکوٹ دے نال۔ نعیم خان پٹھان، نا جی نا، کہندا don't touch me. اپنی ٹیم دے لئی بہت ہی شاندار پوائنٹ۔ کبڈی کلب دی ٹیم دی طرفوں جی سبطین مغل دی پئی ہوئی ریڈ۔ آپاں دیکھدے ہاں اگلی کنی تے بہت ہی پیارا ویر رؤف سندھو، دوجی کنی تے امن وڑائچ، نال کامی جٹ ہے۔ نال دیکھو کیہڑے کھلاڑی نوں ٹچ ہوندا ہے، نال خلیل وڑائچ ہے، ٹچ کردا ہویا، ہلکا جیہا ٹچ ہویا جی سبطین مغل دا۔ نثار احمد اگرویا، اگرویا کبڈی کلب، سندھی سائی کبڈی کلب، ڈسٹرکٹ منڈی بہاؤالدین دا سپر سٹار ریڈر۔ ایہہ اوپن پلیئر ہے جی، منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم طرفوں جی نثار احمد اگرویا۔ بہت ہی سوہنے شریر دا مالک ہے جی۔ سڑکاں تے لک ماما گاچی ہوا صابن دی، تیرے جسم تے کھر جاواں۔ اس وچ ٹچ ہو گیا، ٹچ ہو گیا، ٹچ ہویا اور پوائنٹ حاصل کر گیا۔ واہ جی واہ۔ آباد نثار احمد۔ بڑی مہربانی استاد محترم استاد چوہدری سرفراز احمد گوندل المعروف حاجی الوانہ صاحب، ساجد گوندل کبڈی کلب دی سرپرستی اعلیٰ، معاون ٹیم کوچ چوہدری انوار مٹھو باندھوانا صاحب، بڑی مہربانی۔ استاد ارشد پہلوان صاحب، بڑی مہربانی۔ فوجی محمد ارشد بٹ صاحب، کیا بات ہے، آفیسر پنجاب پولیس، شکریہ ادا کردے ہاں۔ دوجی سائیڈ تے دیکھو جی، اس سمے سیالکوٹ کبڈی کلب دا مقابلہ، خلیل وڑائچ دے نال مقابلہ، پنجاب پولیس دا سپر سٹار جاپھی ہے۔ بلے بلے بلے، خلیل وڑائچ، منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم۔ جناب، اج دے میچ 50,000 نقد کیش دے نال مان سمان کریا جی۔ بہت ہی پٹاں وچ جان سن ڈولیاں تے مان۔ لوکی ویکھن کھڑ کھڑ کے، لوکی ویکھن چڑھ چڑھ کے، لوکی ویکھن پمباں دے بھار۔ ماں کھیڈ کبڈی جیہڑی روڑاں روڑ کے اج کروڑاں تے پہنچ چکی ہے۔ طیب علی منڈ دھدرا کبڈی کلب دا اس سمے سپر ڈوپر کھلاڑی ہے جی۔ دیکھو سماں ہی بتاؤ کیہڑے کھلاڑی نوں ٹچ کردا ہے۔ اس سمے بہت ہی شاندار ریڈر ہے۔ بلے بلے ویرا، مقابلہ ہو گیا، ٹچ کردا ہویا جی۔ آ گیا، آ گیا سپیکر کھلاڑی۔ استاد سرفراز صاحب، اتھوں دوسرا سیمی فائنل میچ ہونا جی۔ لو جی، اس سمے جی ہیرا چیمہ، ہیرا چیمہ دا مقابلہ رؤف سدھو دے نال، رؤف سدھو دے نال مقابلہ چل رہیا ہے۔ رؤف سدھو ہے، واہ جی واہ، بڑا تگڑا جاپھی ہے۔ منڈ دھدرا کبڈی کلب دی ٹیم ہے۔ استاد نوید پانڈے، ہائے ہائے ہائے، ہائے او رؤف سدھو، بلے او بلے ویرا، زوردار تاڑی کرائی، کنجوسی نہیں کرنی۔ زندہ باد، راؤ سندھو صاحب زندہ باد۔ راؤ بھائی سٹیج والی سائیڈ تے۔ چودھری۔ کیا بات ہے جناب، چودھری آفاق گجر صاحب، فخر آدم، اللہ پاک جناب دی زندگی دراز کرے۔ اس وقت جناب دے سامنے ماشاءاللہ جی میرے نال سٹیج تے موجود ڈھیر ساری حوصلہ افزائی، پبلک 500 دی حوصلہ افزائی جی۔ راؤ سندھو دے لئی پبلک 500 دا انعام، چودھری آفاق گجر، رئیس آباد، ڈسٹرکٹ گجرات۔ دوسری سائیڈ تے نعیم خان پٹھان دا مقابلہ سیالکوٹ دے بڑے تگڑے جاپھی دے نال ہویا جی۔ سیالکوٹ کبڈی کلب، نعیم خان پٹھان، سیالکوٹ کبڈی کلب دا بڑا تگڑا جاپھی۔ پوائنٹ حاصل کر گیا نعیم خان پٹھان۔ کبڈی کلب کھوجیاں دی اور مقابلے اس مہربانی۔ استاد سرفراز صاحب، اپنی ٹیم نوں سر دی ریڈی کرو سر۔ استاد سرفراز صاحب، ٹیم لیاؤ سر۔ سبطین مغل سر، ٹائم کوئی نہیں۔ فائنل مقابلہ وی اج ہی ہونا جی، لائٹنگ دا انتظام وی اج کوئی نہیں۔ لو جی، کامی جٹ دے نال مقابلہ، پنجاب پولیس دا بڑا تگڑا جاپھی، بن ددرا کبڈی کلب دی ٹیم، اس ویلے سبطین مغل دے نال مقابلہ، سیالکوٹ کبڈی۔ ہائے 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 ویرا، ہائے ویرا، ہور تاڑیاں۔ دوجی سائیڈ تے آپاں دیکھدے ہاں طیب ملی دی پائی ہوئی ریڈ دی۔ طیب ملی جناب دے سامنے، کیا بات ہے۔ بن ددرا کبڈی کلب دی ٹیم، خان عیسیٰ خان صاحب موجود، بڑی مہربانی، ویلکم۔ خان عیسیٰ خان صاحب، خان نعیم خان پٹھان صاحب، فخر کاکا، خان ارشد خان صاحب، بڑی مہربانی۔ کنگ آف کبڈی مولوی ریاست گوندل، خوش آمدید۔ دوجی سائیڈ تے طیب ملی، طیب ملی، طیب ملی، ٹچ ہو گیا، ٹچ ہو گیا، پوائنٹ حاصل کر گئی جی، پوائنٹ حاصل کر گئی سیالکوٹ کبڈی کلب دی ٹیم۔ اتنا بڑا تگڑا مقابلہ جی، کیا بات ہے۔ وڑائچ کبڈی کلب کھوجیاں دی انتظامیہ کمیٹی، اپنا علاقہ، اپنی ٹیم، مقابلہ ہو رہیا جی، مقابلہ ہو رہیا ساجد گوندل کبڈی کلب دے نال، دوسرا سیمی فائنل میچ، بڑا کانٹے دار مقابلہ، سوٹے مار پروگرام۔ اس وقت دوسرا مقابلہ جی، اس وقت میں گزارش کردا دونوں ٹیماں دے کھلاڑی صاحبان آؤ سر۔ لو جی، سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، کنی تے موجود خلیل وڑائچ، دوسری کنی تے کامی جٹ، نال رؤف سدھو، رؤف سدھو دے نال مقابلہ، رؤف سدھو دے نال مقابلہ ہو گیا۔ سیالکوٹ کبڈی کلب دا بڑا تگڑا ریڈر ہے اس سمے، رسے رنگ دا لنگوٹا دیکھو جی، پوائنٹ حاصل کر گئی جی، ٹائم آؤٹ ہو گیا، پوائنٹ حاصل کی نثار احمد ابرویا۔ نثار احمد ابروئے دی پائی ہوئی ریڈ۔ اس سمے جناب دے سامنے بن ددرا کبڈی کلب دی ٹیم، نثار ابرویا، بہت ہی سوہنے شریر دا مالک جی۔ چلو بھائی، ماں ربیع اللہ صاحب، اپنی ٹیم نال رابطہ کرو، بھائی جان ریڈی ہوئے۔ آن دا ٹائم کوئی نہیں، مہربانی۔ دونوں ٹیماں دے کھلاڑی صاحبان فیر فور گراؤنڈ دی سائیڈ تے آؤ جی۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، نثار احمد ابرویا۔ سبطین مغل، سیالکوٹ کبڈی کلب دی ٹیم طرفوں جی۔ اس وقت جناب دے سامنے سبطین مغل، کنی تے موجود خلیل، خلیل وڑائچ دے نال مقابلہ، پنجاب پولیس، خلیل وڑائچ، سبطین مغل دے نال مقابلہ، خلیل وڑائچ دے نال مقابلہ ہویا، خلیل وڑائچ ہے اور سبطین مغل ہے۔ زندہ باد خلیل وڑائچ، زندہ باد۔ پوائنٹ حاصل کیتا جی سبطین مغل نے۔ طیب ملی دی پائی ہوئی ریڈ۔ طیب ملی اس وقت جناب دے سامنے، بن ددرا کبڈی کلب دی ٹیم۔ اتلیاں دوویں ٹیماں بھائی جان گراؤنڈ وچ آ جاؤ جی۔ ساجد گوندل کبڈی کلب اور وڑائچ کبڈی کلب کھوجیاں والی۔ آ جی آ، مہربانی کرو بھائی، مہربانی۔ دونوں ٹیماں دے کھلاڑی صاحبان اس وقت جناب دے سامنے۔ طیب ملی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا تگڑا جپھا جی، پہلا تگڑا جپھا ہویا جی۔ اس سمے جناب دے سامنے سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، بہت ہی شاندار جپھا، جپھا انجو انج پچھلے جٹ ملدے۔ زندہ باد جاپھی، زندہ باد جاپھی، پاسے کنجوسی نہیں کرنی بھائی، زوردار تاڑی ہونی چاہیے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ عید مان صاحب، ماشاءاللہ جی، بن ددرا کبڈی کلب دی ٹیم، کوچ حال ساؤتھ افریقہ، مین آف سنچری، 1000 دی حوصلہ افزائی۔ لو جی، دوسرے ہاف the پہلا وارا جی، اس وقت جناب دے سامنے کنی تے موجود ماشاءاللہ جی، علی حسنین، علی حسنین سدھو جی، اتلی۔ عبداللہ بٹ they نال مقابلہ ہو گیا جی۔ عبداللہ بٹ، بن ددرا کبڈی کلب دی ٹیم، کیا بات ہے۔ زندہ باد عبداللہ بٹ، زندہ باد، بالکل فریش اور تازہ دم کھلاڑی۔ دوسرے ہاف the پہلا وارا، بڑا تگڑا جاپھی، ماشاءاللہ جی۔ استاد محترم استاد ارشد صاحب فخر جھیرم والی، ون سائیڈڈ مقابلہ ہو رہیا سر۔ وسیم اللہ صاحب توجہ دینی ہے، دو دو ترے ترے وارے کراؤ سر۔ ون سائیڈڈ مقابلہ بھائی جان، مشورہ کر لو بھائی جان۔ میں تہانوں مشورہ دتا جی، میں ایہہ نہیں آہندا میچ ختم کرا دے۔ دوجی سائیڈ تے دیکھو جی، اس وقت مقابلہ جی، بلے بلے بلے، بالکل نواں کوٹ ریڈر ہے، بن ددرا کبڈی کلب دی ٹیم ہے، سیالکوٹ کبڈی کلب دا بڑا تگڑا جاپھی۔ واہ جی واہ، کنجوسی نہیں کرنی جناب دے سامنے۔ بن ددرا کبڈی کلب دا بڑا شاندار ریڈر، بالکل نواں کوٹ کھلاڑی، پوائنٹ حاصل کر گئے جی۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم نے پوائنٹ حاصل کیتا ہے۔ سبطین مغل دی پائی ہوئی ریڈ، اس سمے آپاں دیکھدے ہاں جی۔ کنی تے موجود جی عبداللہ بٹ، اپنی کنی تے کامی جٹ نال خلیل وڑائچ، خلیل وڑائچ دے نال ماشاءاللہ جی کامی جٹ دے نال مقابلہ ہو گیا پنجاب پولیس دا۔ بہت ہی شاندار جاپھی ہے جی۔ مان ستھرال کبڈی کلب دی ٹیم، کامی جٹ نے اپنی ٹیم دے بہت ہی شاندار پوائنٹ جوڑے۔ دوسری سائیڈ تے ملی دی پئی ہوئی ریڈ۔ مان ستھرال کبڈی کلب دی ٹیم، دوسری دو کبڈی ماں جی۔ وڑائچ کبڈی کلب کھوجیاں والی انتظامیہ کمیٹی مقابلے واسطے ساجد گوندل کبڈی کلب دی بڑی تگڑی ٹیم، ماشاءاللہ جی۔ اللہ پاک خیر کرسی جی، جیہڑی ٹیم اچھا کھیڈسی، انشاءاللہ فائنل مقابلہ ون کرسی جی۔ فائنل مقابلہ وی اج ہی ہونا جی، پہلا سیمی فائنل میچ، اس توں بعد دوسرا سیمی فائنل میچ اور انشاءاللہ فائنل مقابلہ وی اج ہی ہونا جی۔ زندہ باد جناب چوہدری حسن وڑائچ، میری عالیہ، چوہدری دانیال ماجدہ شادی لال جناب دی طرفوں مان ستھرال کبڈی کلب دی ٹیم کیپٹن چوہدری خلیل وڑائچ پنجاب پولیس جناب دا۔ دوجی سائیڈ تے دیکھو جی ہیرا چیمہ، سیالکوٹ کبڈی کلب دا، پارے شریر دا مالک جی، بہت ہی شاندار ریڈر۔ ارلی کنی تے دیکھو جی خلیل وڑائچ ہے، دوسری کنی تے عبداللہ جٹ ہے، نال امر وڑائچ ہے، نال کامی جٹ ہے۔ عبداللہ جٹ، عبداللہ بٹ they نال مقابلہ، عبداللہ بٹ they نال مقابلہ ہو گیا۔ واہ جی واہ، ڈک لین دی کوشش کیتی ہے جی عبداللہ بٹ نے، پوائنٹ حاصل کر گیا ہیرا چیمہ۔ استاد چوہدری یاسر فرید سدھو صاحب، کیا بات ہے جناب دا لاڈلا شاگرد عبداللہ بٹ صاحب زندہ باد۔ دوجی سائیڈ تے دیکھو جی، مان ستھرال کبڈی کلب دا بالکل نواں نکور ریڈر ہے۔ استاد محترم، استاد پیر سکندر صاحب، مٹھی صاحب دی مہربانی، اپنی ٹیم کول پہنچو جی۔ استاد ارشد پہلوان صاحب دی طرفوں جی اعلان ہے، آل نبی اولاد علی پیر سکندر حسنین مٹھے شاہ صاحب، مہربانی صاحب، ساجد گوندل کبڈی کلب دی ٹیم دے نال رابطہ کرسو جی۔ لو جی، اس وقت سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، کنی تے موجود راؤ سدھو، ارلی کنی تے خلیل وڑائچ دے نال، خلیل وڑائچ دے نال مقابلہ۔ پنجاب پولیس نوں ساڈا بہت ہی پیارا ویر، 1 لکھ دے نال مان سمان ہے جی خلیل وڑائچ دا۔ پوائنٹ دیکھو جی، کیہڑی ٹیم the point حاصل کر گئی جی۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم the point. Tayyab ملی دی پائی ہوئی ریڈ، مان ستھرال کبڈی کلب دی بہت ہی شاندار ٹیم۔ واہ جی واہ، دیکھو کنجوسی نہیں کرنی، اس وقت بڑا تگڑا ریڈر ہے طیب ملی، مان ستھرال کبڈی کلب، ڈسٹرکٹ گجرات۔ پیر سید حسنین مٹھے شاہ صاحب اگر گراؤنڈ چ موجود ہو سر، رابطہ کرو جی۔ پیر سید حسنین مٹھے شاہ صاحب اگر سر گراؤنڈ چ موجود ہو، رابطہ کرسو سر، سٹیج دے سائیڈ تے استاد ارشد پہلوان صاحب جناب نوں یاد فرما رہے جی۔ زندہ باد جی، زندہ باد۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم، کیا بات ہے، بہت ہی شاندار پوائنٹ حاصل کردی جی۔ کنجوسی نہیں کرنی، جاپھی واسطے زوردار تالیاں۔ حسنین مٹھے شاہ صاحب، پاکستان دی فخر بنگا پنڈ ضلع منڈی بہاؤالدین، خصوصی آمد بیان مشرف ممنون جی۔ دوجی سائیڈ تے سبطین مغل، سیالکوٹ کبڈی کلب دا بہت ہی شاندار ریڈر۔ واہ جی واہ، ارلی کنی تے کامی جٹ، دوسری کنی تے مقابلہ ہو گیا، عبداللہ بٹ they نال مقابلہ ہو گیا جی۔ استاد یار چوہدری یاسر ندیم سدھو دا مان سمان، جناب دا لاڈلا شاگرد پوائنٹ حاصل کرے۔ نثار احمد ابرویا دی پائی ہوئی ریڈ دی۔ نثار احمد ابرویا، اس ویلے مان ستھرال کبڈی کلب دا بہت ہی شاندار ریڈر۔ ٹچ ہو گیا، ٹچ ہو گیا۔ سیالکوٹ کبڈی کلب دے بالکل اچھے ماشاءاللہ جی جاپھی دے نال پوائنٹ حاصل کر گیا نثار احمد ابرویا۔ سیالکوٹ کبڈی کلب دی ٹیم اس ویلے جی جناب دے سامنے ریڈر موجود، کنی تے موجود ماشاءاللہ جی احمد وڑائچ، ارلی کنی تے کامی جٹ، نال راؤ سدھو، نال خلیل وڑائچ۔ دیکھو سمے مطابق کیہڑے کھلاڑی نوں ٹچ ہوندا ہے۔ اس نال مقابلہ ہو گیا کامی جٹ پنجاب پولیس نال۔ کامی جٹ پنجاب پولیس دا بڑا تگڑا جاپھی۔ بلے بلے زندگی مان ستھرال کبڈی کلب دی ٹیم، بہت ہی شاندار جپھا جی، بہت ہی شاندار پوائنٹ اپنی ٹیم دے جوڑدا ہے جی کامی جٹ مان ستھرال۔ استاد چوہدری یاسر ندیم۔ 24-18۔ نال نال پوائنٹ دسا یا فیر واٹس ایپ میچ ختم کرا۔ کنا رہ گیا؟